جوان منڈے نے سکوٹر کھلار کے اترن دی کوشش کیتی تے نال ای چمبڑ گیا۔ ایہہ تے اوہدی وچارے دی لاش جیہڑی اوہ سواہ بن گئی اے۔ میں ہن اللہ معاف کرے کیہو جیہے الفاظ استعمال کراں، میرے کول تے بولیا نئیں جاندا پیا، ایڈی دکھ بھری کہانی اے۔ ایہہ لبھا تے جی کھلو گیا حق تے سچ دی گل دے نال۔ ایہہ واپڈا آلیاں نوں کھچو تروو، وڈے افسرو، ایہناں نوں آکھو جیہڑے علاقے دے اپنا ملازم نیں اوہناں نوں ذرا تروو کہ ایہہ تسیں کردے کی پھردے او، کسے دی گل نوں سن من وی لیا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تے لہندے تے چڑھدے پنجاب دے پنجابیاں نوں، سجناں تے بیلیاں نوں، بھیناں تے بھراواں نوں، وڈیاں تے نکیاں نوں، چاچیاں تے بابیاں نوں، پھپھیاں تے ماسیاں نوں جی آیاں۔ لو جی، گل اس طرح اے کہ آہ دسن والا دسدا پیا کہ منڈی بہاؤالدین دے کول کسے پنڈ دے وچ ٹرانسفارمر جیہڑا بجلی دا، اوہ ایڈا نیواں لگا اے، ایڈا نیواں لگا اے کہ اوتھے اک جوان منڈے نے سکوٹر کھلار کے اترن دی کوشش کیتی تے نال ای چمبڑ گیا۔ ہیں جی، ایہہ وے جناب سراسر واپڈا دی ہٹ درمی۔ ایہہ اچھو کرلا موچیاں دا منڈا دسدا اے کہ ایہہ جناب پنڈ آلیاں نے اوتھے واپڈا آلیاں نوں آکھیا وی کہ جناب ایہہ جیہڑا ٹرانسفارمر اے، ایہہ خطرے دی جھنڈی اے، ایہنوں ایتھوں پراں کرو، گھراں دے کولوں، ایتھے رہائشاں نیں، ایتھے کھمبا نئیں ہونا چاہیدا۔ جے ایہدا کجھ انج دا انتظام نئیں ہو سکدا تے تاں ایہنوں فیر اچا کرو، تاکہ لنگھدے ٹپدے بالاں دا ہتھ نہ لگے، کسے ویلے کجھ وی ہو سکدا اے۔ لو جی، واپڈا دے ملازمین جیہڑے نیں، اوہناں دے سر توں جوں نئیں رینگی۔ اوہناں دی ہٹ درمی ایہو جیہی اے کہ لگی دھپ دے وچ، ہیں جی، کوئی مینہ کنی جھکھڑ نئیں ہوندا نا۔ مینہ کنی جھکھڑ دے وچ کھمبے جیہڑے نیں اوہ کوئی ارتھ ہو جاندے نیں، شارٹ ہو جاندے نیں۔ لگی دھپ دے وچ شکر دوپہر چ منڈا سکولوں آیا اپنے بھرا نوں لے کے۔ اوہ بھرا تے شوہدا اتریا موٹر سائیکل توں، سکوٹر توں، تے ایہہ منڈا تھوڑی اگے کر کے، چھاویں کر کے اپنے لوں موٹر سائیکل کھلارن لگا تے اترن ای لگا۔ جیوں اترن لگا تے انج کر کے اوہدا سر لگ گیا کھمبے دے نال، اوہ جیہڑا ٹرانسفارمر اے اوہدے نال۔ اوہ ٹرانسفارمر جیہڑا ہے تے نیواں سی نا جی، تے اوہ نیویں ٹرانسفارمر دے نال اوہدا سر ای لگا تے جناب اوہ اوتھے ای تھہہ تے سڑ گیا۔ ہے تے اوہدی وچارے دی لاش جیہڑی اوہ سواہ بن گئی اے۔ میں ہن اللہ معاف کرے کیہو جیہے الفاظ استعمال کراں، میرے کول تے بولیا نئیں جاندا پیا، ایڈی دکھ بھری کہانی اے۔ تھہہ تے منڈا سڑ گیا تے جنی دیر اوہ سڑیا نئیں، اونی دیر تک اوہ موٹر سائیکل توں تھلے ڈگا نئیں۔ تاں جدوں اوہ ڈگیا تے تاں فیر موٹر سائیکل وی تھلے نیویں ہوئی اے۔ تے ایہہ جناب، میں تے ایہہ کہواں گا کہ ایہو جیہے جیہڑے ہٹ درم ملازمین نیں کسے وی ادارے چ نیں، اوہناں دی لاہ پا کے اک کرنی چاہیدی، اوہناں نوں معطل کرنا چاہیدا، اوہناں نوں سدھے راہ تے لانا چاہیدا۔ ایہہ جیہڑے گھر دی ایہہ اولاد دنیا توں ٹر گئی اے، اوس گھر تے قیامت آ گئی نا۔ تے کہندے نیں اس گھر آلیاں نے کئی واری آکھیا وی کہ ساڈے ایہہ گھر دے کولوں کھمبا جیہڑا اے یا ٹرانسفارمر جیہڑا اے، ایہنوں اچا کرو یا ایہنوں اگے پچھے کرو، ایتھے بچیاں نے کھیڈنا کھوڈنا ہوندا اے۔ ظاہر اے گلی محلے چ بال کھیڈدے وی نیں تے جناب کھیڈنا تے دور دی گل اے، اوہ جوان منڈا سیانا بیانا موٹر سائیکل کھلاردا کھلاردا اوہدے نال چمبڑ گیا تے اوہدی موت واقع ہو گئی اے۔ تے ایہہ جناب میری اعلیٰ عہدیداران اگے گزارش ای اے، میں تے جی ماڑیاں دی آواز نوں چکنا، کیونکہ لبھا آپ وی ماڑا تے ماڑیاں دا ساتھی تے ماڑیاں دی گل کردا تے ماڑیاں دے واسطے لڑدا رہنا۔ ہیں جی، حق تے سچ دی گل دے اتے کھلو جانا، ایہہ لبھے دا ای کم اے۔ ہور ایتھے کوئی مائی دا لال نہیں جمیا جیہڑا ماڑیاں دے نال ٹرے تے حق تے سچ دی گل دے نال کھلووے۔ ہیں جی، ایہہ لبھا تے جی کھلو گیا حق تے سچ دی گل دے نال۔ ایہہ واپڈا آلیاں نوں کھچو تروو وڈے افسرو، ایہناں نوں آکھو جیہڑے علاقے دے اپنا ملازم نیں، اوہناں نوں ذرا تروو کہ ایہہ تسیں کردے کی پھردے او؟ کسے دی گل نوں سن من وی لیا کرو۔ ایہناں نے گل سننی مننی کوئی نہیں ہوندی۔ جیہڑا بندہ جیہڑی سیٹ تے بیٹھا، اوتھے ای افسر بنے اے۔ مینوں تے اس گل دی سمجھ نہیں آؤندی کہ ملک ترقی کدوں کرے گا۔ میں نکا جیہا ساں، وڈا ہو گیا، وڈے توں بابا ہو گیا، چاچا چاچا لوکی آکھن لگ پئے مینوں۔ ہاں جی، انجے ای سندا آ رہیا، چنگے دن وی آؤن گے اس ملک وچ، چنگے حالات وی آؤن گے۔ اللہ جانے کدوں چنگے ہونے، وڈے وی ساڈے ٹر گئے دنیا توں۔ تے ہورے اللہ نہ کرے اساں وی ٹر جانا ہووے تے مڑ کدھرے فیر وی ہورے چنگے حالات بندے نیں کہ نہیں۔ چنگے حالات سانوں وی ویکھ لین دیو اپنی حیاتی چ۔ تے آ جناب، ساڈی تے گزارش ای اے اپنا وڈے وڈے جنے وی افسر نیں اوہناں اگے کہ ایہو جیہے معاملیاں نوں آپ جھاتی ماریا کرو۔ جے تسیں آپ جھاتی نہیں مار سکدے تے کوئی بندہ ایسا رکھ لو جیہڑا اوتھوں دیاں خبراں شبراں تہانوں دیوے پیا اپنے اپنے علاقے دیاں، تاکہ تسیں اوہناں دی گل تے یقین کر لوو۔ تے تہاڈی مہربانی اے، یقین کرو لبھے دی گل تے وی تے لبھے دی اس ویڈیو نوں اگے توں اگے ٹورو۔ ہیں جی، لبھا تے کردا ماڑے دی گل۔ لسی ساڈی پارٹی، اساں کسے پارٹی دے بندے نہیں، ساڈی پارٹی تسیں او۔ آ جیہڑے میرے 85% عوام نیں نا ماڑے، میرے بھرا بھیناں، میں اوہناں دی آواز آں۔ تے آ میں تے چکنا تہاڈی آواز، جتھے وی کدھرے ہووے، مینوں اپنی آواز مارو یا چاچے لبھے نوں دیو مس کال، تے چاچا لبھا تہاڈی آواز نوں چکے گا اتاں تک۔ تے فکر نہ کرو، چاچا لبھا تہاڈے نال اے، راضی بازی رہوو، جو مسا لونا پکیا گھر، جو کھاؤ پیو تے موج کرو۔ چنگا مڑ، رب راکھا۔